پھر میرا رب انہاں موتیاں نو جھولیاں چوں اٹھا کے تے دل وچ رکھ دے گا۔ قرآن مجید و فرقان حمید چوں جیڑی آیت کریمہ آپ حضرات دی خدمت دے اندر تلاوت کیتی ہے، اس آیت دے اندر اللہ پاک نے او خوش نصیب ایمان والے انہاں دی تعریف اور توصیف بیان کیتی ہے کہ جنہاں نے اسلام قبول کرن تو بعد ان الذین قالوا ربنا اللہ، او لوگ جنہاں نے ایک گل آکھی بھی ساڈا رب صرف اللہ ہے، ساڈا پروردگار مشکل کشا حاجت روا کارساز معبود مسجود علام الغیوب ہر جگہ موجود صرف اللہ دی ذات،
ان الذین قالوا ربنا اللہ، او لوگ جنہاں نے اللہ دے رب ہون دا اقرار کیتا، ثم استقاموا، پھر ایدے تے ڈٹ گئے، جم گئے۔ کی مطلب؟ اس عقیدے دی خاطر ہر قسم دیا تکلیفاں تے مصیبتاں نو برداشت کیتا۔ اللہ فرماتے ہیں فلا خوف علیہم ولا ہم یحزنون، کل جدو قیامت دا دن ہوئے گا انہاں نو کوئی خوف نہیں ہوئے گا، کوئی غم نہیں ہوئے گا۔ میرے بزرگوں اور دوستوں، ذرا تاریخ اٹھا کے دیکھو، کہ اسلام اور دین دی خاطر نبی دیاں یاراں نے، خصوصاً حضرت سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نے جیڑیاں قربانیاں پیش کیتیاں، او قربانیاں اینیاں اچیاں، اینیاں سچیاں سن، آسمان دے فرشتے بھی حیران ہو گئے۔ دیکھو نا اس دین دی خاطر کنے گھر لٹے گئے، اجاڑے گئے۔ اس دین دی خاطر بے شمار لوکاں دے سر تن تو جدا ہو گئے۔ اس دین دی خاطر بے شمار لوکاں نو ستایا گیا، اگ دے انگاریاں وچ تڑپایا گیا، ابلتے ہوئے تیل دے اندر سٹیا گیا۔ اس دین دی خاطر بہت سارے گھر تاراج ہو گئے، پر اونا قربانیاں دی وجہ دے نال اج ساڈیاں گھراں دے اندر اسلام دے بوٹے آباد ہو گئے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ دے اس دین دی خاطر تمام نبیاں نے بڑیاں قربانیاں دیتیاں، پر سب نبیاں دیاں قربانیاں ایک پاسے تے میں محمد صلی اللہ علیہ وسلم دیا قربانیاں ایک پاسے، مقابلہ نہیں ہو سکتا۔ اور پھر اس دین دی خاطر تمام صحابہ اکرام دیا قربانیاں ایک پاسے، پر حضرت سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیا قربانیاں ایک پاسے، مقابلہ پھر بھی نہیں ہو سکتا۔ روایات کے اندر موجود ہے کہ حضرت سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں دے بہت بڑے چیمپئن، جڑا ظلم و ستم دے اندر بڑا مشہور ہے، جیدہ نام امیہ، او دے 25 سال تک غلام رہے، 25 سال تک۔
ایک دن امیہ نے اپنے غلام بلال نو فرمایا، اے بلال، اے میریاں بکریاں نے جنگل دے اندر چرا کے لے کے آ، اے میریاں چند بکریاں بڑیاں کمزور نے، بڑیاں بیمار نے، انہاں نو جنگل وچ لے کے جا، جنگل دیاں جڑیاں بوٹیاں انہاں نو کھلا، تاکہ ہو سکتا ہے انہاں بکریاں نو شفا مل جائے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اپنے آقا امیہ دے کہن دے مطابق چند بکریاں لے کے جنگل دے اندر چلے گئے، جنگل دے اندر بکریاں چرا رہے سن۔ اتفاق دے نال امام الانبیاء سید الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ حضرت ابو بکر صدیق نو لے کے ایک غار دے اندر تشریف فرما نے۔ میرے محبوب دی نظر جدو بلال دے پئی کے بکریاں چرا رہے آئے، آپ نے فرمایا، اے ابو بکر، آپ اس نوجوان کل جائیے، ان دے کلوں دودھ پیئے، کیونکہ اے بکریاں چرا رہے آجے۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے، کملی والے اب پتہ نہیں اے نوجوان کون ہے، اے دا مذہب کی ہے۔ آپ نے فرمایا، نہیں ایک دفعہ جائیے، ہو سکتا ہے اے دے مقدس دا ستارہ چمک جاوے، آپا جائیے تے صحیح، ہو سکتا ہے اے نوجوان جہنم دی آگ تو بچن والا بن جائے، جنت دے اندر جان والا بن جائے۔ اور مینو اے دیاں نشانیاں دس دیاں نے، اے دا چہرہ پیا دس دائے، ایک ویلا آئے گا اے یو نوجوان میرا وفادار بن جائے گا، امت دا غمخار بن جائے گا، آسمان رشد و ہدایت دا ستارہ بن جائے گا، خدا تے مصطفیٰ دا پیارا بن جائے گا، تے ہر مسلمان دی اکھ دا تارا بن جائے گا۔ اس واسطے سانو جانا چاہیے، قربان جائیے حضرت بلال دی قسمت تو اج خود میرے محبوب صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق نو لے کے کول چلے گئے۔ بکریاں نے جدوں ویکھیا آقا علیہ السلام آئے نے تے بکریاں بھی جھک گئیاں، گویا کہ بکریاں نے بھی جھک کے میرے محبوب نو سلام کیتا، ابو بکر صدیق نو بھی سلام کیتا۔ میرے محبوب نے فرمایا، اے نوجوان، اسی مسافر واں، بھوک لگیے، پیاس لگیے، اے جڑیاں تیرے کل بکریاں نے، انہاں بکریاں دے وچوں کسے بکری دے دودھ نال ساڈی خدمت کر سکتا ہے کہ نہیں؟ حضرت بلال نے فرمایا، سونیا تھوڑیاں تے شکلیں ہی انیاں پیاریاں نے، تسی اننے خوبصورت ہو، انکار دی گنجائش کوئی نہیں، لیکن مجبوری ہے کہ بکریاں تے بیمار نے، بڑے دن ہو گئے انہوں نے تے دودھ دیتا ہی کوئی نہیں، لہٰذا میں معذرت کرنا کہ میں دودھ نہیں پلا سکتا۔ اللہ اکبر۔ میرے آقا نے فرمایا، اے نوجوان، انہاں بکریاں دے وچوں اگر کسے بکری دا دودھ اسی آپ چو لئیے تینوں کوئی اعتراض نہیں ہوئے گا؟ نوجوان مسکرا کے کہنے لگیا، کملی والیا مینوں کی اعتراض ہو سکتا ہے، پر میرا تجربہ ہے، کئی سال ہو گئے اے بکریاں بیمار نے، کدی انہاں نے دودھ نہیں دیتا۔ میرے محبوب نے فرمایا، اے نوجوان، اجازت دینا تیرا کم ہوئے گا، دعا کرنی میرا کم ہوئے گا، دودھ عطا کر دینا میرے مولا دا کم ہوئے گا۔ انہیں اجازت دے چھڑی۔ اور میرے محبوب نے فرمایا، اے ابو بکر، اینا بکریاں دے وچوں جیڑی سب تو زیادہ کمزور تے بیمار بکری ہے، انہوں میرے کول لے کے آ۔ اللہ اکبر۔ حضرت ابو بکر صدیق گئے، او بیمار بکری جیڑی بیماری دی وجہ نال لیٹی ہوئی ہے،
ابو بکر کول چلے گئے، ابو بکر نو ویکھ کے وہ بکری جلدی نال کھڑی ہو گئی تو اس بکری نے بھی سلام کیتا۔ وہ جانور بھی کنیاں قسمتاں والے جڑے صحابہ نو سلام کرتے ہوندے سن۔ بکری کھڑی ہو گئی، حضرت ابو بکر صدیق نے بکری دے کن دے وچ اشارہ کیتا نبی وال کہ چل تینوں نبی بلا رہا ہے۔ بکری تے خوشی دے نال جھومن لگ پئی، جھوم جھوم کے میرے نبی دے کول آ رہی ہے۔ جدو کول آئی تے آندیا سار بکری میرے نبی دیا قدماں نو چومن لگ پئی، میرے نبی دیا قدماں نو چوم کے میرے نبی نو سلام کر دیے، پھر قدماں دے اندر بیٹھ گئی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا نبوت والا ہاتھ بکری دے جسم تے رکھیا تے بکری کھڑی ہو گئی۔ ہن سرکار نے اپنی نبوت والیاں نگاہاں بکری دے تھنا ول پائیاں تے تھن بھی دودھ دے نال بھر گئے، لبریز ہو گئے۔ اقصی مسجد وچ آن والیا ذرا غور کر، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے اس بکری دے جسم تے صرف ہاتھ ہی رکھیا، کوئی گلوکوز دی بوتل نہیں لائی، کوئی ٹیکا نہیں لایا، کوئی دوائی نہیں پلائی، کوئی کیپسول نہیں کھوایا، صرف نبوت والا ہاتھ رکھیا۔ تے اے نبوت والا ہاتھ میرے نبی دا جنوں بھی لگ گیا یا جس چیز نو لگ گیا او دے تے مقدر جاگ پئے، او دا نصیبہ ہرا بھرا ہو گیا۔ تاریخ اٹھا کے ویکھو، ایو میرے نبی دا ہاتھ حضرت حلیمہ دیاں بکریاں تے لگیا، انہاں بکریاں دیاں تھنا دے اندر دودھ دے چشمے جاری ہو گئے۔ ایو میرے نبی دا ہاتھ حضرت حلیمہ دیاں سکیاں ہویاں کھجوراں نو لگیا، وہ کھجوراں بھی سر سبز و شاداب ہو گئیاں۔ ایو میرے نبی دا ہاتھ جدوں حضرت عمر دے واسطے اٹھیا، حضرت عمر ہمیشہ لئی میرے نبی دیا قدماں وچ آ کے میرے محمد دا غلام بن گیا۔ ایو نبوت والے ہاتھ جدوں حضرت ابو ہریرہ دی والدہ واسطے اٹھے، حضرت ابو ہریرہ دی والدہ دا سینہ ایمان دی دولت نال مالا مال ہو گیا۔ ایو نبوت والے ہاتھ مدینے وچ بارش نہیں ہو رہی، جدوں میرے آقا نے نبوت والے ہاتھ اٹھائے، جیڑی بارش ہو رہی نہیں رہی سی، جدوں ہاتھ اٹھائے اینی بارش ہوئی، ہن رک دی کوئی نہیں۔ انہوں روکن واسطے آقا نے پھر ہاتھ اٹھائے، سرکار نے نبوت والے ہاتھ اٹھائے، حضرت انس دا باغ 2 مرتبہ سال وچ پھل دین لگ پیا۔ نبی نے نبوت والے ہاتھ اٹھائے، گرمی تے سردی دا اثر مک گیا۔ میرے نبی نے نبوت والے ہاتھ اٹھائے تے حضرت جابر دیاں ہانڈیاں دے اندر، جابر دے کھانے دے اندر برکتاں آ گئیاں۔ میرے محبوب نے جدو نبوت والے ہاتھ حضرت علی مرتضیٰ واسطے اٹھائے، حضرت علی فاتح خیبر بن گیا، مجاہد بدر بن گیا۔ اور نبی دے ہاتھ کوئی معمولی ہاتھ نہیں سن، خدا دی قسم کل جدو قیامت والے دن میرے محبوب علیہ الصلوۃ والسلام اپنے نبوت والے ہاتھ میرے تے تیرے جائے گناہ گاراں واسطے اٹھان گے، اللہ پاک جنت دے سارے دروازے کھول دے گا۔ بکری کھڑی ہو گئی، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نوجوان جا کوئی برتن لے کے آ۔ حضرت بلال حیران ہو گئے، کہنے لگے جی تسی تے مہمان ہو، زد وچ پہ گئے ہو،
میرا تے کافی تجربہ ہے، میں روزانہ بکریاں چرا رہا ہاں، اے بکری بیمار ہے، انہیں کدی بھی دودھ نہیں دیتا۔ اور حضرت بلال نو کون سمجھاوے کہ تیرے سامنے او نبی کھڑا ہے، کہ اے نبی جس جگہ تے جاوے رحمتاں تے برکتاں نال نال جاندیاں نے۔ حضرت بلال ایک برتن لے آئے، میرے محبوب علیہ السلام نے اس برتن نو تھلے رکھیا، تھنا نو ہاتھ پایا، اور حضرت بلال حیران ہو کے ویندے پے نے۔ ادھروں تھنا جو دودھ برتن وچ آ رہا جے، ادھروں ایمان حضرت بلال دے دل وچ آ رہا ہے۔ حضرت بلال حیران ہو گئے کہ دودھ دے نال برتن بھر گیا۔ آپ نے فرمایا اے نوجوان ہن دیکھ، اے مکے والیاں دا دین سچا ہے تے ساڈا دین سچا ہے۔ حضرت بلال فرمان لگے کملی والیا اگر بسم اللہ وچ اینا کمال ہے تے سارے دین وچ کنا کمال ہوئے گا؟ جے تسی اینے سونے ہو تے سارا دین کنا سونا ہوئے گا؟ ہن میرے محبوب علیہ السلام نے کچھ نصیحت فرمائی، اسلام دی دعوت دیتی۔ حضرت بلال چلے گئے، صبح ہوئی کہ حضرت بلال نے چہرے تے نقاب پایا ہے، پردہ پایا ہے کہ میرے آقا دے دروازے تے آ گئے۔ دروازے تے دستک دیتی، میرے محبوب علیہ السلام آپ دروازے تے آئے۔ جدوں دروازے تے آئے تے خوشبوواں دے حلے آن لگ پئے، انوارات دے نال سارا کمرہ سارا دروازہ انوارات دے نال چمکن لگ پیا۔ میرے محبوب نے دروازہ کھولیا، ویکھیا ایک نوجوان کھڑا ہے، چہرے تے نقاب ہے۔ آپ نے فرمایا اے نوجوان تو کون ہے؟ حضرت بلال اگے ودے، نبی دیا قدماں چومیا، ہاتھ جوڑ کے عرض کر دینے انا خادمک یا رسول اللہ، اے اللہ دے رسول میں تھوڑا خادم ہوا، حالی دان ہی دسیا میں تھوڑا خادم۔ میرے محبوب نے فرمایا نوجوان اور خادم تے اللہ پاک نے کائنات دی ہر چیز نو میرا بنایا ہے، آسمان بھی میرا خادم، اے زمین بھی میری خادمہ، چند بھی میرا خادم، سورج بھی میرا خادم، ستارے بھی میرے خادم، پہاڑ بھی میرے خادم، کائنات دے ایک ایک ذرے نو اللہ پاک نے میری خدمت واسطے بنایا ہے۔ پر تو اپنا نوجوانہ تو ذرا اپنا نام تے دس، تیرا نام کی ہے؟ حضرت بلال نے چہرے تے چونکہ نقاب پایا سی عرض کرتا ہے سونیا اسمی بلال، میرا نام بلال ہے۔ میرے محبوب نے فرمایا اچھا بلال پھر کیویں آئے؟ عرض کی تھی کملی والیا کل جدو جنگل دے اندر تسی بکری دا دودھ چویا سی تے تسی میرے سامنے ایک دعوت رکھی سی کہ میں محمد سرور عالم تے وعدہ سچ فرمائے، جس نو میری تابعداری او کدی نہ دوزخ جاوے، میں دروازہ جنت کھولا تے ہو سی حکم ربانا، آؤ پڑھ لو اے پلہ میرا، آؤ پڑھ لو اے پلہ میرا، تے جس جس جنت جانا۔ میرے محبوب نے فرمایا ہاں بلال میں دعوت دیتی سی، میں اعلان بھی کیتا سی، پر تو دس تو کیویں آیا ہے؟ حضرت بلال کہندے نے کملی والیا جڑی تسی دعوت دیتی سی اس دعوت دی کشش
اے میرے دل وچ کھب گئی ہے اس دعوت دی کشش اج مینوں تھوڑیاں قدماں وچ لے کے آئی ہے میں اس پوچھن واسطے آیا واں میرے جیسے غلام نو میرے جے کالے نو میرے جے غریب نو میرے جے کوجے نو تسی اپنا غلام بنا سکدے ہو کہ نہیں اپنا مرید بھی بنا سکدے ہو کہ نہیں اپنا شاگرد بھی بنا سکدے ہو کہ نہیں کملی والیا میں غریب انتہائی زیادہ وا دیکھو نا میرے پیراں دے اندر جتی بھی کوئی نہیں میرے تن تے نویں کپڑے بھی کوئی نہیں اور میرے کول پیسہ پائی بھی کوئی نہیں حسن دی دولت بھی کوئی نہیں جمال دی دولت بھی کوئی نہیں اور میرے اندر کوئی خوبی بھی کوئی نہیں میں اس واسطے حاضر ہویا کیا میرے جیسے غریب نو میرے جے کالے تے کوجے نو تسی اپنا مرید بنا سکتے ہو کہ نہیں کلمہ پڑھا کے مسلمان بنا سکتے ہو کہ نہیں میرے محبوب نے فرمایا بلال تو کی ہو جیاں گلاں پیا کرنا جیڑا میرا دربار ہے اے نبوت والا دروازہ ہے اے رحمت للعالمین والا دربار ہے اے دربار کسے بادشاہ دا نہیں اے دربار کسے وزیر اعظم دا نہیں اے دربار کسے صدر دا نہیں اے دربار کسے دنیا دار دا نہیں بلکہ اے دربار دے آمنہ دا لال دا دربار ہے میرے دربار دے اندر امیر آوے تاں میں سینے نہ لا لینا کوئی غریب آوے تاں میں سینے نہ لانا وا کوئی کالے رنگ دا ہووے تاں میں سینے نہ لانا وا کوئی گورے رنگ دا ہووے تاں میں سینے نہ لانا کیونکہ میں صورتاں نو نہیں ویندا میں سیرت نو وینا وا میں رنگ نو نہیں ویندا میں تے ڈھنگ نو وینا وا میں ڈھنگ نو وینا رنگ نو نہیں ویندا اور میں جمال نو نہیں ویندا میں تے کمال نو وینا میں تے وینا کہ وفادار کون ہے کہ بے وفا کون ہے اور واقعی جڑے اللہ والے ہوندے نے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویندے تے دل ویکھ دے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے اے بلال ہن دس تو واقعی کلمہ پڑھنا چاہنا ہے حضرت بلال فرماندے نے کملی والیا ضرور میں کلمہ پڑھنا چاہنا اسی واسطے میں حاضر ہویا میرے آقا نے فرمایا پھر گل سن کھڑا جہاز تیار محمدی کھڑا جہاز اے تیار محمدی تے مارے صد مہانا آؤ رل مل بیٹھو اس وچ تے جس جس جنت جانا کملی والیا میں اس واسطے حاضر ہویا مینوں بھی کلمہ پڑھا کے اس جہاز دے وچ بٹھاؤ جی دی فلیٹ جنت وچ جا رہی ہے میرے محبوب نے فرمایا بلال میں کلمہ تے پڑھا دینا پر مینوں معلوم ہے کہ تو امیہ دا غلام ہے اے جڑا امیہ ہے تے یہودیاں دا بہت بڑا چیمپئن ہے بڑا سردار ہے اور ظلم و ستم دے اندر بڑا مشہور ہے حضرت بلال فرماتے ہیں کملی والیا ٹھیک ہے اے میرا جسم امیہ دا غلام ہے پر میرا دل محمد دا غلام ہے جسم امیہ دا غلام پر میرا دل محمد دا غلام ہے فرمایا بلال میں کلمہ تے پڑھا دینا پر گل سن جے تو کلمہ پڑھیا تے تینوں کوڑیاں دی مار پوے گی تینوں اگ دے انگاریاں تے لٹایا جائے گا گرم گرم ریت تے لٹایا جائے گا تیری زبان تے کولے بھی رکھ دیتے جان گے بڑا ظلم و ستم ہوئے گا اے بلال میں کلمہ تے پڑھا دینا پر ایک گل یاد رکھ جے لائیے پھر توڑ نبائیے جے لائیے پھر توڑ نبائیے تے پوریاں کریے وفائیں
جے لائیے پھر توڑ نبھائیے تے پوریاں کریے وفائیں تے ہر دکھ ہر غم سینے نل لا کے ہر غم ہر دکھ سینے نل لائیے تے جو ہووے سو جریے اے بلال میں تینوں کلمہ تے پڑھا دینا وا پر ایک گل یاد رکھ تو کچا رہے گا یا پکا حضرت بلال فرما دے نے کلمے کملی والیا تسی کلمہ تے پڑھاؤ میرے عزم و استقلال دی گواہی آسمان بھی دے گا اے زمین بھی دے گی چند بھی دے گا سورج بھی دے گا ستارے تے پہاڑ بھی دیں گے کائنات دا ایک ایک ذرہ میری استقامت دی گواہی دے گا بس کلمہ پڑھانا تھوڑا کم میں تھوڑے پیار دی خاطر ساریاں تکلیفاں تے مصیبتاں برداشت کر دینا میرا کم ہوئے گا ان میرے محبوب نے حضرت بلال دی پیشانی تے اپنے نبوت والے ہونٹ رکھے اور نگاہاں وچ نگاہاں پائیاں تے فرمایا بلال ہن کلمہ پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حضرت بلال نے کلمہ پڑھ لیا آپ نے فرمایا بلال ہن کلمہ پڑھ لیا ہی جی کملی والے میں کلمہ پڑھے فرمایا ہن گل سن رکھ پہچان اے صورت میری رکھ پہچان اے صورت میری تے بن نقشہ وچ دل دے یاریاں والے سخت کشالے تے یار نہ سوکھے مل دے فرمایا بلال کلمہ پڑھ لیا جے پر اے میرا نقشہ اے وضوحا دا چہرہ واللیل دیاں زلفاں ما زاغل بصر دیاں اکھاں اے نقشہ اپنے دل وچ جمع کر دل وچ بٹھا جدوں کل تیرے تے ظلم و ستم ہووے کہ جدوں کل تینوں اگ دے انگاریاں تے لٹایا جاوے جدوں تیرے وجود دے کوڑیاں دی بارش پوے جدوں تیرے تے ظلم و ستم ہووے پھر میرے نقشے نو اپنے سامنے کر لویں میری صورت نو اپنے سامنے رکھ کے پھر مینوں ویکھنا تیرا کم ہوئے گا تے آسانی دے نال اس امتحان نو کامیابی کرنا تیرا کم ہوئے گا حضرت بلال نے کلمہ پڑھ لیا ایمان نصیب ہو گیا میرے دوستو اے جڑا ایمان ہے نا اے بہت وڈی دولت ہے ایمان بہت وڈی دولت ہے پر اے ایمان کسی دکان تو نہیں ملتا اے ایمان کسی مارکیٹ چو نہیں ملتا اے ایمان والی دولت کسی بازار چو نہیں ملتی اے ایمان کسی سونے تے چاندی نال نہیں ملتا ایمان ہیرے تے جواہرات نال نہیں ملتا اے ایمان ملتا ہے خدا راضی ہوئے یا مصطفیٰ راضی ہوئے اگر ایمان دولت دے نال ملتا تے قارون کدی بھی بے ایمان ہو کے نہ مرتا اگر ایمان سرداری نال ملدا ہوندا بادشاہت نال ملدا ہوندا تے فرعون تے نمرود کدی بھی بے ایمان ہو کے نہ مرتے اگر ایمان رشتہ داری نال ملدا تے ابو جہل تے ابو لہب کدی بھی بے ایمان ہو کے نہ مرتے معلوم ہویا کہ ایمان جڑا ہے نا ایمان اے رشتہ داری نال نہیں ملتا ایمان تابعہ داری نال ملتا ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں میرے نبی نے اسلام والی دعوت اسلام والی دولت یہ تو ہر ایک دے سامنے رکھی ہے پر اے پھر اپنا اپنا مقدر اپنی اپنی قسمت جس نے انکار کیتا وہ زندیق بن گیا وہ کی بن گیا زندیق تے جن نے اقرار کیتا وہ صدیق بن گیا
مقدر اپنا اپنا، نصیبہ اپنا اپنا۔ میرے نبی دی نظر ابو جہل تے بھی پئی، میرے مصطفیٰ دی نظر ابو لہب تے بھی پئی، تے میرے محبوب دی نظر ابو بکر تے بھی پئی۔ پر ابو جہل تے ابو لہب اے زندیق بن گئے تے ابو بکر صدیق بن گئے رضی اللہ تعالیٰ عنہ۔ اور پھر حضرت ابو بکر صدیق تے ایسا صدیق بنیا کہ کسی نے لکھیا نا انہوں دی شان وچ کہ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ۔ اے ہجرت والی رات دا نقشہ ذرا سامنے رکھو۔ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ، شان ود گئے نے موڈیاں تے چان والے آ۔ او راتاں پیاں دیندیاں گوائیاں نے، او غاراں پیاں دیندیاں گوائیاں نے، تین راتاں جتے رل کے نبھائیاں نے، نبی نو سینے لان والے آ۔ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ، آمینہ دا لال تیرے بوہے اتے آیا اے۔ ہجرت والی رات آمینہ دا لال تیرے بوہے اتے آیا اے، آمینہ دا لال تیرے بوہے اتے آیا اے، سارے جگ نالوں تیرا شان جتلایا اے، او سارے جگ نالوں تیرا شان ودایا اے، آمینہ دا لال تیرے بوہے اتے آیا اے، سارے جگ نالوں تیرا شان ودایا اے۔ نئیوں آپے آیا رب سچے گلے آ، او نئیوں آپے آیا، او نئیوں آپے آیا رب سچے گلے آ، اوکھے ویلے تو ربی دے سنگ رلے آ، او سنگ تاں اٹھان والے آ۔ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ، شان ود گئے نے موڈیاں تے چان والے آ۔ رب نو بھی تیرے تے پورا اعتبار سی، رب نو بھی ابو بکر تے اعتبار سی، کوئی کرے نہ کرے انہاں دی مرضی بھائی، خدا نو تے اعتبار سی نا۔ رب نو بھی تیرے تے پورا اعتبار سی، رب نو بھی تیرے تے پورا اعتبار سی، تائیوں تینوں چنیا نبی دا پہرے دار سی۔ رب نو بھی تیرے تے پورا اعتبار سی، تائیوں تینوں چنیا نبی دا پہرے دار سی، تائیوں تینوں چنیا نبی دا پہرے دار سی۔ تیرے سر تے صداقت دا تاج اے، تیرے سر تے صداقت دا تاج اے، تینوں غار وچ ہویا معراج اے، اوے لذتاں اٹھان والے آ۔ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ، شان ود گئے نے موڈیاں تے چان والے آ۔ عرض دے میں کر رہا سا ایمان بہت وڈی دولت ہے، پر میرے نبی نے ایمان دی دعوت ہر ایک نو دیتی ہے، پر جنہ جڑا نہ منیا او زندیق بن گیا تے جڑا منیا او صدیق بن گیا۔ حضرت بلال انہیں بھی جدو کلمہ پڑھیا، ادھروں امیہ بے ایمان نو پتہ چلیا کہ بلال نے کلمہ پڑھ لے، آ گیا امیہ کہنے لگیا بلال گل سن، تو غلام تے میرا ہے، خوراک بھی میری تیری میرے ذمے، پوشاک بھی میرے ذمے، تیریاں تمام ضرورتاں میں پوریاں کرنا وا، پر تیرے دل دے اندر خدا تے مصطفیٰ دا عشق ہووے میں برداشت نہیں کر سکتا، تو نبی دا کلمہ کیوں پڑھیا ہے؟ حضرت بلال نے فرمایا او امیہ میں تینوں ایو گل تے سمجھانا چاہنا وا کہ جیدہ کھائیے او دائی گائیے، جیندہ کھائیے او دائی، ایو تے میں سمجھانا چاہنا امیہ جیدہ کھائیے او دا گائیے۔ ویکھو نا اللہ پاک نے آسمان دیاں بلندیاں اے بھی تیرے واسطے، اللہ فرما دو میرے بندیا اے زمین دیاں پستیاں اے بھی تیرے واسطے، چاند دی چاندنی بھی تیرے واسطے، سورج دی تبانی بھی تیرے واسطے، پوری کائنات دیاں رانائیاں تیرے واسطے، مرغزار تیرے واسطے، ہواواں تیرے واسطے، فضاواں تیرے واسطے، سارا جہان تیرے واسطے، پر رب نے تینوں بنایا رحمان واسطے، اللہ نے تینوں اپنے واسطے بنائے،
تے حضرت بلال نے فرمایا امیہ میں تینوں ایو گل سمجھانا چاہنا کہ جیدہ کھائیے او دا ہی گائیے، کیونکہ ساریاں نعمتاں دین والا کون ہے؟ بلند آواز نال ساریاں نعمتاں دین والا کون؟ اکھاں والی نعمت دین والا بھی، اے کناں والی نعمت دین والا بھی، زبان والی نعمت دین والا بھی، دل والی نعمت دین والا بھی اللہ، جگر والی نعمت دین والا بھی اللہ۔ اللہ فرماندے میرے بندیا ذرا اپنے وجود وال ویکھ، تیرے وجود دے ایک ایک رونگٹے نو میں بہت وڈی نعمت بنایا ہے۔ ساریاں نعمتاں جدو دین والا میں ماں، جدو سجدے دی واری آوے تے صرف مینوں کریا کر، جدو رکوع دی واری آوے صرف میرے اگے کریا کر، جدو قیام دی واری آوے میرے اگے کریا کر۔ حضرت بلال نے فرمایا امیہ میں ایو گل تے سمجھانا چاہنا جیدہ کھائیے او دا گائیے۔ تے امیہ کہنے لگا بلال پھر میرے کو پوچھیا بھی نہیں، تو میرا غلام ہے، میں تیرا آقا ہاں، میرے کو اجازت بھی نہیں لئی۔ حضرت بلال نے فرمایا جدوں کسے دے دل وچ عشق حقیقی دا شعور پیدا ہو جائے، جدوں کسے دے دل تے دماغ دے اندر حق و صداقت دی شمع روشن ہو جائے، جدوں کسے قریب المرگ نو مسیحا مل جائے، جدوں کسے بھٹکے ہوئے نو رہبر مل جائے، پھر انہوں اجازت دی کا دی لوڑے، میں اس واسطے اجازت نہیں لئی۔ امیہ نو بڑا غصہ آیا، امیہ نے ظلم و ستم دی انتہا کر دیتی ہے، ظلم کر رہا جے، کدی اگ دے انگاریاں تے لٹا رہا جے اور کدی گرم گرم ریت تے لٹا رہا جے۔ حضرت بلال فرماندے نے اے ظالمہ تو جنہ مرضی ظلم کر لے، اس واسطے کہ تو کتھوں دا سردار ہے، تینوں اپنی سرداری تے ناز ہے، مینوں محمد دی تابعداری تے ناز ہے، تینوں اپنی طاقت تے ناز ہے، مینوں محمد دی صداقت تے ناز ہے۔ اس بے ایمان نے اور زیادہ ظلم کرنا شروع کر دیتا اور پھر حضرت بلال دے گلے وچ رسی پا کے مکے دیا جی پتھریلی زمین سی اتنے گھسیٹنا شروع کر دیا، بڑیاں تکلیفاں بڑیاں مصیبتاں، پر حضرت بلال نے فرمایا کوئی ظالمہ گل سن، کسے نو دولت دا نشہ ہوندا ہے، کسے نو سونے تے چاندی دا نشہ ہوندا ہے، کسے نو ہیرے تے جواہرات دا نشہ ہوندا ہے، کسے نو اقتدار دا نشہ، پر مینوں محمد دے پیار دا نشہ ہوندا ہے۔ انہیں ہور ظلم و ستم دی دہاد کر دی، پر میں حضرت بلال دی قربانی تے بھی قربان جاواں۔ میں کہنا ہوننا لگیاں توڑ نبھائی جاندا میرا پیارا بلال ہے، ہور بلند آواز نہ آکھو سبحان اللہ۔ لگیاں توڑ نبھائی جاندا، لگیاں توڑ نبھائی جاندا میرا سوہنا بلال ہے، او میرا پیارا بلال ہے، نالے کلمے دا ورد پکائی جاندا میرا سوہنا بلال ہے، او لگیاں توڑ نبھائی جاندا میرا سوہنا بلال ہے، او میرا سوہنا بلال ہے۔ تھلے بچھاؤں دے انگارے اگ دے، تھلے بچھاؤں دے انگارے اگ دے، سینے رکھ دے پتھر تپ دے، سینے رکھ دے پتھر تپ دے، نالے کوڑیاں دی مار کھائی جاندا میرا پیارا بلال ہے، او نالے کوڑیاں دی مار کھائی جاندا میرا سونا بلال ہے۔ سونے نبی دا سونا دیوانہ، سونے نبی دا سونا دیوانہ، زبان تے اللہ دا ترانہ، او زبان تے لا الہ دا ترانہ، زبان تے لا الہ دا ترانہ، نالے کلمہ بلال نالے سب نو کلمہ سنائی جاندا میرا پیارا بلال ہے، نالے کلمے دا ورد سنائی جاندا میرا سوہنا
سونا بلال ہے، او میرا پیارا بلال ہے، او میرا سونا بلال ہے۔ میرے معزز سامعین، حضرت بلال نے او قربانیاں پیش کیتیاں، تاریخ دی مثال پیش کرن تو قاصر ہے۔ ایسے واسطے تے رب نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون۔ اور نبی دے جننے بھی یار سے نا، سارے یاراں نے اس دین واسطے بڑیاں قربانیاں دیتیاں۔ ایک دفعہ میرے آقا بیٹھے ہوئے نے، چند منافق میرے محبوب دی خدمت وچ حاضر ہوئے، آ کے عرض کردے نے کملی والیا ساڈے علاقے دے اندر تبلیغ دی بڑی لوڑ ہے، لوگ نویں نویں مسلمان ہوئے نے، انہاں نو نماز دا طریقہ سکھان والا کوئی نہیں، انہاں نو دین دی تبلیغ کرن والا کوئی نہیں، لہذا چند ایسے صحابہ کہ جڑے حافظ قرآن ہون، قاری قرآن ہون ساڈے نال بھیجو تاکہ اتھے اسلام دی تبلیغ کیتی جاوے۔ اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے ایک جماعت تیار کیتی اور 10 صحابہ جماعت تیار کیتی، انہاں تو حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل نے۔ ہن انہاں بے ایمانہ نے اگے جا کے ایک سازش دے تحت تمام صحابہ کرام نو شہید کر دیتا، کیونکہ منافق سن، کہ حضرت خبیب نو شہید نہیں کیتا۔ حضرت خبیب رون لگ پے، کہنے لگے خبیب تو کیوں رونا ہے؟ حضرت خبیب نے فرمایا بے ایمانو، اے جڑے میرے ساتھی نے، اے جڑے میرے دوست، اے میرے نال دے سنگی، اے تے میرے تو پہلے جنت دے اندر چلے گئے، میں پیچھے رہ گیا وہاں، تسی مینوں شہید کیوں نہیں کیتا؟ میں چاہتا سی کہ میں بھی انہاں دے نال جنت پہ چلا جاندا، او جنت دے اندر چلے گئے نے، تسی مینوں شہید کیوں نہیں کیتا؟ کہنے لگے بلال اسی تینوں شہید نہیں کرنا، تینوں مارنا نہیں، کیونکہ تیرے نال رشتہ داریاں نے، تیرے نال برادری، تیرے نال ساڈی برادری ایک کے۔ حضرت خبیب نے فرمایا اوے ظالمو، ہن میری تواڈے نال کوئی برادری نہیں، میری تواڈے نال کوئی رشتہ داری نہیں، کیونکہ بے قدراں دی یاری کولو او لوگو توبہ لکھ لکھ واری، چنگا ہویا لڑ چھیتی چھٹ گئے تے عمر نہ بیتی ساری۔ کہن لگیا میں ہن تواڈے نال میرا کوئی تعلق نہیں، کوئی برادری نہیں، میری تے ایک کوئی برادری ہے جنوں قرآن کہندا ہے انما المؤمنون اخوہ۔ ہن بس میری مومنہ دے نال ہی یاری ہے، مسلمان کہنے لگے خبیب باز آ جا ورنہ کچل کے رکھ دے وانگے۔ حضرت خبیب نے فرمایا ظالمو میں تے آپ شہادت واسطے ترسدا پیاں، کیونکہ ساڈا عقیدہ ہے نماز اچھی، روزہ اچھا، زکوٰۃ اچھی، حج اچھا، مگر میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا نہ جب تک کٹ مروں محمد کی عزت پر، خدا شاہد ہے کہ میرا کامل ایمان ہو نہیں سکتا۔ انہوں نے فیصلہ کر لیا حضرت خبیب نو پھانسی تے لٹکایا جاوے، تختہ سجایا گیا، لوگ کافی جمع ہو گئے۔ ہن حضرت خبیب نو جدو تختے تے چڑھایا گیا تے ابو سفیان کول آیا، کہن لگیا خبیب اگر تو ایک گل دا اقرار کر لویں تے تیری جان بچ سکتی ہے۔ آخر کی؟ آخر تو اینی گل کہہ دے کہ اگر میری جگہ تے ساڈا محبوب ہوئے تے مینوں کوئی تکلیف نہیں ہوئے گی۔ حضرت خبیب نے فرمایا ظالمو بے وقوفو تسی اے کہندے ہو رب کعبہ دی قسم ہے اگر ساڈے محبوب دے قدماں دے اندر ایک کنڈا بھی چبھ جائے اسی تے وہ بھی برداشت نہیں کر سکتے۔ آخرکار انہوں نے فیصلہ کر لیا کہ خبیب نو پھانسی لائی جائے۔ حضرت خبیب نو تختے تے چڑھا دیتا گیا۔ کہن لگے خبیب ہن تھوڑی دیر تو بعد تینوں پھانسی دے دینی ہے، ہن دس کوئی آخری تمنا، کوئی آخری خواہش؟ فرمایا میری ایک کوئی خواہش ہے کہ میں نے 2 رکعت نفل ادا کر لیندے ہو۔ اجازت مل گئی۔ حضرت خبیب نے جلدی جلدی 2 رکعت نوافل ادا کیتے، دیر نہیں کیتی تاکہ کافر اے نہ سمجھن کہ موت کو ڈر کے اس نے نماز لمبی کر دیتی ہے۔ جس ویلے سلام پھیریا حضرت خبیب نے چاروں پاسے ویکھیا،
تو دشمن ہی دشمن نظر آئے پر محبوب نظر نہیں آیا۔ حضرت خبیب دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے۔ کافروں نے سمجھا شاید ہم کم بن گیا ہے، اے موت کو ڈر کے پھانسی کو ڈر کے ہن رون لگ پیا ہے۔ پھر کول آئے کہن لگے خبیب ہن بھی موقع ہے، محمد دا کلمہ چھڑ دے، ساڈیاں بتاں دی پوجا کر، تینوں منصب ملے گا، دولت ملے گی، عہدہ ملے گا، جو آکھے گا تینوں مل جائے گا، لیکن تو ساڈے نال رل جا۔ حضرت خبیب نے فرمایا ظالمو تسی اے میرے آنسواں دا مطلب غلط سمجھا ہے، میں اس واسطے نہیں رویا اے موت کو ڈر کے، میں پھانسی دے تختے نو ویکھ کے نہیں رویا، میں تے اس واسطے رویا کہ سارے ہی نظر آ رہے نے پر جی خاطر میں جان دے رہا اجو میرا محبوب نظر نہیں آ رہا۔ مردی واری یار نہ تکیا تے اے افسوس ودھیرا، شالا کدی ہن میری قبر تے آ کے پاوے میرا محبوب پھیرا۔ میرے معزز سامعین عرض تے میں کر رہا سا حضرت بلال ہون یا حضرت خبیب ہون، صاحب تمام صحابہ نے اسلام دی خاطر دین دی خاطر بڑیاں بڑیاں قربانیاں پیش کیتیاں۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ، او لوگ جنہاں نے اپنی زبان نال اقرار کیتا کہ ساڈا رب اللہ ہے، پھر اس عقیدے تے جم گئے، ڈٹ گئے، ہر قسم دیاں تکلیفاں مصیبتاں برداشت کیتیاں۔ فرمایا کہ لا خوف علیہم ولا ہم یحزنون، جدوں کل قیامت دا دن ہوئے گا انہاں نو کوئی خوف نہیں ہوئے گا تے کوئی غم نہیں ہوئے گا۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔